لیکن میرے نوجوان بھائی کیونکہ اس محفل دا مقصد جڑا ہے وہ صرف حاضری ہے. کی مقصد ہے؟ حاضری ہے. تے حاضری ٹوٹی بھجی نہیں ہونی چاہیے. جتنی وڈی بارگاہ ہے اتنی اچھے طریقے سے حاضری پیش کرنی ہے. سارے مل کے پڑھو کربلا کے جانی ساروں کو سلام فاطمہ زہرا کے پیاروں کو سلام فاطمہ زہرا کو سلام فاطمہ زہرا کے پیاروں. یا حسین ابن علی مشکل کشا نعرہ حیدری نعرہ حیدری پانچ نعرے پانچ تنی سوا لکھ نعرہ حیدری نعرہ حیدری. یا حسین ابن علی مشکل کشا آپ کے سب جان ساروں کو سلام آپ کے سب جان. کنہ دی بارگاہ اسلام ہو رہا ہے شب عاشور جس وقت میرے امام علی مقام نے اندازہ کر لیا سی کہ اے حسین دے ہون دے پیاسے نے انہاں یا حسین دی بیعت چاہی دیئے یا حسین دا ہون چاہی دے. آپ نے 72 تنہ نو رات دے پیر اپنے کول بٹھایا. شہزادہ علی اکبر نو حکم عطا فرمایا بیٹا دیوے بجھا دیو تاکہ کسی نو کوئی جھاکا نہ ہوئے. جدو دیوے بجھ گئے اندھیرا ہو گیا آپ نے فرمایا جدہ جدہ دل کردا ہے میری طرفوں اجازت چلے جاؤ حسین تواڈے تے راضی ہے حسین تواڈے تے راضی ہے. اللہ اکبر. اے تسی بھی آئے بیٹھے ہو کڈا وڈا ماشاءاللہ پنڈ ہے پر مور تواڈی لگی ہے. کربلا وچ بھی بدتر ہی ہے. تھوڑے ہون سچے ہون سچے ہون بہتے منافق سانو چاہی دے بھی نہیں. او جیڑا بندہ او کندھ نہ بیٹھے آیا نا حیمے دی او آخری تناب دے کول بیٹھے آسی ادھروں دیوے بجھا کے میرے امام نے اجازت دیتی ہے. اجازت دین دے بعد کچھ دیر دے بعد جدو دوبارہ دیوا بالیا گیا ہے میرے امام نے کی ویکھے ہے او جڑا آخری نکر چ بیٹھے سی آ کے امام دے قدماں نال لپٹیا ہویا ہے کہ ہر 72 تنہ وچوں ہر بندہ یہی گزارش کر رہا آیا حضور اے کیویں ہو سکدا ہے کہ ساڈے امام دے اوتے آزمائش دا ڈاڈا ٹائم آ جائے کہ اسی پیراں نو چھڈ کے پیچھے ہو جائیے. ساڈا جینا بھی حسین ابن علی دے نال ہے ساڈا مرنا بھی حسین ابن علی دے نال. انہاں نوں سلام ہو رہا ہے انہاں نوں سلام ہو رہا ہے. تے انیاں وڑیاں وچوں اینے جڑے آ جان نا اسلام دے قابل ہوندے نے. تسی بھی سلام دے قابل ہو پر او بھی سلام دے قابل نے. او سلامتی والی ہستیاں نے انہاں دی بارگاہ سلامتی پیش کیتی جا رہی ہے. یا حسین ابن علی مشکل کشا آپ کے سب جان ساروں. ماشاءاللہ مہاسونڈ بڑا اچھا پریڈ کر رہے ہیں یہ ساڈے بھائی نے. تے اج دا دن ایسا سی بھی گرمی بھی آئی تے تھکاوٹ بھی آئے بندہ دن نو کوئی ٹیک نہیں لا سکیا صحیح طرح تے مشکل محسوس ہو رہی سی لیکن اے ساڈے معاون بن گئے نے. اللہ انہاں نو برکت عطا فرمائے. یا حسین ابن علی مشکل کشا. ہن کوئی زبان خاموش نہ رہے. آپ کے سب جان ساروں کو سلام آپ کے
سب جان ساروں اکبر و اصغر پہ جان قربان ہو اکبر و اصغر پہ جان قربان ہو سجا ہاتھ دل تے رکھو تے کھبا ہاتھ بلند کر کے اللہ دے گھر نوں گواہی بنا کے ہن پھر اس طرح آکھو میرے سب دل کے تاجداروں کو سلام میرے دل کے تاجداروں جس کسی نے کربلا میں جان دی جس کسی نے کربلا میں جان دی ان سبھی ایمانداروں کو سلام ان سبھی ایمانداروں جو حسینی قافلے میں تھے شریک جو حسینی قافلے میں تھے شریک کہتا ہے عطار ساروں کو سلام کہتا ہے عطار بعد از حمد و صلات زیب و زینت مسند عزت و کرامت استاذ العلماء حضرت علامہ مولانا عبدالرحمن جامی صاحب پرنسپل دارالعلوم محمدیہ غوثیہ السعید کیمپس بٹوڑ شریف خطیب جامعہ مسجد حسنات خوشبوئے حسنات حاضہ جملہ عاشقان رسول قبلہ کاری حافظ افتخار صاحب حضرت علامہ مولانا ساجد صاحب تمام دی خدمت دے اندر بندہ نچیز سلام محبت سلام عقیدت پیش کردہ ہے دعا کردہ ہے اللہ ساڈا مل بہنا قابل قبول فرمائے ویسے تے میرا اس گل تے عقیدہ ہے یقین ہے کہ 14ویں صدی دا بھی کوئی ولی ہوئے او دی بارگاہ وچ بھی بندہ اپنی طاقت نال حاضری نہیں دے سکدا جدوں تک او مالک مور نہ لان قبول نہ کر لین حسین پاک کی ذات ہی بڑی اعلی ہے یہ ہستی ہی بڑی اونچی ہے انہاں دی بارگاہ وچ وہی حاضر ہو سکدا ہے جنہاں نوں او قبول فرما لیندے نے جنہاں نوں قبول فرما لیندے اور اسلام دے اندر نسبت دا بہت بڑا مقام ہے ہمیشہ ادنا دی نسبت اعلیٰ نال ہو جائے تے ادنا بھی اعلیٰ ہو جاندا ہے سادی جی مثال ہے پٹھا ایک ہی ہوندا ہے مٹی ایک ہوندی ہے سچا ایک ہوندا ہے ایک کوئی پٹھے وچ ایک کوئی پور دے وچ اول اٹ تیار ہوندی ہے ایک ٹائلٹ چ لگ جاندی ہے ایک اللہ دے گھر مسجد چ لگ جاندی ہے ٹائلٹ آلی تے بندہ پیشاب کردیاں بھی نہیں چکدا مسجد جیڑی لگ گئی ہے بندہ اوتھے گندا پیر رکھنا بھی گوارا نہیں کردا کیوں ایس اٹ دی نسبت اللہ دے گھر نال ہو گئی ہے یاروں اکو سچے چ بنی اکو ہی مٹی دی بنی اکو ہی پٹھے دی بنی پر نسبت اللہ دے گھر نال ہو گئی او اٹ شان والی ہے تے جدی نسبت اللہ دے پیارے نال ہو جائے او بندہ کتنا عظمت والا ہوندا ہے وہ بندہ کتنی شان والا ہوندا ہے قرآن مجید دی ایک آیا مقدسہ تسلسل کلام واسطے میں تواڈے سامنے شرف حاصل کیتا ہے تلاوت کرن دا اللہ ارشاد فرماندا ہے ان الصفا والمروہ من شعائر اللہ سارے پڑھو ان الصفا
والمروۃ من شعائر اللہ، اللہ سانو سارے انہاں پہاڑیاں تے لے جائے۔ اللہ فرماندا ہے صفا تے مروہ میریاں نشانیاں نے۔ مولا عرب شریف دے اندر، مکہ شریف دے اندر بڑے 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 پہاڑ نے، اے نکیاں پہاڑیاں کالیاں جیاں پہاڑیاں جنہاں دے اتے ایک تنکا بھی سبزے دا نظر نہیں آندا، تو فرمانا ہے میریاں نشانیاں نے، تے جے نشانی بنانی ہے تے کسے وڈے جے پہاڑ نو بناندا۔ فرمایا میں انہاں دے اجم وال نہیں ویکھیا، انہاں دی حیت وال نہیں ویکھیا، انہاں دے رنگ وال نہیں ویکھیا، انہاں دی خشکی وال نہیں ویکھیا، انہاں دی بے زری وال نہیں ویکھیا، میں تے اپنی بندی ہاجرہ وال ویکھیا ہے، نبی دی بیوی وال ویکھیا ہے، حضرت اسماعیل دی ماں وال ویکھیا ہے، جدے قدم ایدے تے پہ گئے نے تے میں انہاں پہاڑیاں نو اپنی نشانی بنا لیا ہے، میں اپنی نشانی بنا لیا۔ پہاڑیاں مائی ہاجرہ وچوں نہیں، پہاڑیاں مائی ہاجرہ وچوں، مائی ہاجرہ بشر نے، انسان نے، پہاڑیاں پتھر نے۔ پہاڑیاں دی حیت ہو رہے، انسان دی حیت ہو رہے، پہاڑیاں مائی پاک تو نہیں، مائی پاک پہاڑیاں وچوں نہیں، کیے چھڑا مائی پاک دے قدم مبارک دے نال پہاڑیاں دا لمس ہویا ہے۔ اللہ فرماندا ہے میری نشانی ہے۔ آؤ تو انو امام حسین پاک دی بارگاہ جلائے، اینج نہیں اچھی آکھو سبحان اللہ۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا کو ہمارا، جانان مصطفیٰ کو ہمارا۔ امام علی مقام دی بارگاہ چلا جوان، ایک پاسے پہاڑی ہے اور مائی ہاجرہ ہے، پہاڑی مائی پاک تو نہیں، مائی پاک پہاڑی وچوں نہیں۔ جدوں حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دی گل آئی کہ میرے پاک نبی نے ارشاد فرمایا حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں ہیں میں حسین وچوں ہاں، حسین میرے وچوں ہیں میں حسین وچوں ہاں۔ اے کیڑی پئی ہستی فرماندی ہے جدی شان ہے وے کہ اللہ تبارک و تعالی دے ساری مخلوق وچوں سب تو عظمت والی ہستی میرے نبی پاک دی ذات ہے، جدی شان ہے وے کہ جڑی آپ فرماندے نے کہ ان اللہ خلق الحلقہ وجعلنی فی حیرہم حلقہ ثم جعل اللہ فرقتین وجعلنی فی حیرہم فرقہ ثم جعل اللہ القبائل وجعلنی فی حیرہم قبیلہ ثم جعل اللہ البیوت وجعلنی فی حیرہم بیتا الا وانا خیرکم نفسا وخیرکم بیتا۔ وہ ہستی پہ فرماندی ہے کہ جنہاں دی اے عظمت ہے کہ خدا دی خدائی وچ سب تو عظمت والا اگر کسے نو اللہ نے بنایا ہے تو حسنین دے نانا محمد مصطفیٰ نے۔ آپ فرما رہے ہیں حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہے، حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں۔ علماء بہتر جان دے نے بلاغت دا ایک قاعدہ ہے، ایک قانون ہے، الاظہار فی مقام الازماری، کہ اسم نو ضمیر دی جگہ تے ظاہر کرنا۔ بعض جگہ ایسیاں ہوندیاں نے کہ جتھے چھڑی ضمیر لا دئیے تے کام بن جاندا ہے۔ مثال دے طور تے نبی پاک انج فرماندے تے تاں وی پتہ لگ جانا سی کہ حسین پاک دی گل ہوندی ہے کہ حسین منی وانا منہ، حسین میرے وچوں تے میں حسین
وچوں ہاں، لیکن میرے نبی پاک نے ایتھے ارشاد فرمایا کہ حسین منی و آنا من الحسین الاظہار فی مقام الازماری، کہ اسم نو ضمیر دی جگہ تے ظاہر کرنا علماء کہندے نے کہ ایدی وجہ کی ہے، ایدیاں دو وجہ ہوندیاں نے، یا تے کسے دی توہین نو ظاہر کرنا ہوئے، تحقیر نو ظاہر کرنا ہوئے تے ضمیر دی جگہ تے اسم بولیا جاندا ہے، یا کسے دی عظمت نو ظاہر کرنا ہوئے تے ضمیر دی جگہ تے اسم نو بولیا جاندا ہے۔ ایتھے نسبت دی جا رہی ہے نبی پاک دے نال، ظاہری بات ہے ایتھے عظمت دا اظہار ہے۔ میرے نبی پاک نے فرمایا حسین منی و آنا من الحسین، حسین میرے وچوں ہے، میں حسین وچوں ہاں۔ میرے نبی پاک نے ضمیر دی جگہ تے اسم نو ظاہر کر کے زمانے والیاں نو دسیا ہے، اے زمانے والےو اے نہ سمجھنا چھڑا نانا عزت والا ہے، نانا شان والا ہے، نانا عظمت والا ہے، جویں اللہ نے نانے نو شاناں عطا کیتیاں نے ایویں نانے دے نواسے نو ہی اللہ نے عظمتاں والا بنایا ہے۔ نہ پوچھئے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے، نہ پوچھئے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ یہ بات کس قدر ہنسی جو کہہ گئے معین الدین، دین کی پناہ حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ تو نسبت بڑی اعلیٰ ہے، اور اتنی اعلیٰ کہ فرمایا کہ حسین میرے وچوں اور میں حسین وچوں۔ یہ دا مطلب کی ہے، سرکار بیان کر کے دسنا چاہتے نے جویں اپنے نبی نال پیار کر دیو، جویں اپنے نبی دی عزت کر دیو، جویں اپنے نبی دی تکریم کر دیو، تعظیم کر دیو، ایویں نبی دیاں بچیاں نال بھی پیار کرنا، نبی پاک دی اولاد نال بھی پیار کرنا۔ کیوں جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا انہاں نال خدا پیار کرے گا۔ اللہم انی احبہما فاحبہما فاحب من یحبہما، اے اللہ تیرا نبی بھی انہاں نال پیار کردا ہے، تو ہی انہاں نال پیار کر، اور جیڑا جیڑا انہاں نال پیار کرے انہاں نال بھی پیار کر، جیڑا جیڑا انہاں نال پیار کرے۔ میرے پاک نبی دیو دیوانیو آقا پاک نے ارشاد فرمایا، اے زمانے والےو اے میرا کلمہ پڑھن والےو، میں تواڈے وچ دو چیزاں چھڈ کے جا رہا ہاں، انہاں وچوں ہر دوجی چیز دوسری تو عظمت والی کیڑیاں کیڑیاں چیزاں نے؟ فرمایا ایک اپنی اہل البیت چھڈ کے جا رہا ہاں، ایک اللہ دا قرآن چھڈ کے جا رہا ہاں۔ اگر چاہندے ہو کہ گمراہی تو بچ جائیے، اگر چاہندے ہو تو فرقہ بازی تو بچ جائیے، اگر چاہندے ہو کہ ہدایت رستے تے چل دے رویے، پھر کی کرنا؟ میری اہل بیت قرآن دا دامت مضبوطی دے نال پکڑ لینا۔ عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ انہاں دا آپس وچ کتنا گوڑا تعلق ہوئے گا؟ فرمایا اتنا گوڑا تعلق ہوئے گا لن یتفرقا حتی یارد علی الحوض، اے کدے بھی دنیا وچ بھی جدا نہیں ہون گے، نہ قبر وچ جدا ہون گے، نہ حشر وچ جدا ہون گے، حتیٰ کہ میں اللہ دا نبی حوضے کوثر تے بہ کے اپنے غلاماں نو جامے کوثر پلا رہا ہواں گا، اوتھے بھی میری اہل بیت اللہ دا قرآن دوے اکٹھے میرے کولے آون گے، دوے میرے کولے اکٹھے آون گے۔ اہل البیت دے وچ حضور دیاں بیویاں بھی شامل نے، اہل البیت دے وچ او پانچ تن پاک ہستیاں بھی شامل نے جنہاں سرکار نے چادر ہیٹھ لے کے فرمایا اللہ اے میری اہل بیت نے، او کیڑیاں کیڑیاں ہستیاں نے؟ اس چادر نبی پاک آپ سن، چادر دے تھلے حضرت مولا کائنات سن، اس چادر دے تھلے حضرت بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہ سن، اس چادر دے تھلے مولا حسن پاک سن تے مولا حسین پاک سن۔
یہ پانچ تا نستیاں سن اللہ اے میری اہل بیت ہے، اللہ اے میری اہل بیت ہے، اللہ اکبر۔ تے قرآن تے اہل بیت دا تعلق بڑے ہی گوڑا ہے، بڑے ہی گوڑا ہے۔ اس حسین دا تعلق کتنا گوڑا ہوئے گا جدی تربیت اہل البیت وچوں مولا کائنات فرما رہے ہیں، جنہ دی تربیت حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا نے فرمائی، جنہ دی تربیت حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائی، جنہ دی تربیت بڑے بھائی جان حضرت مولا حسن نے فرمائی۔ آپ جدو ہی ذکر کر دے آپ فرمان دے اے حسن میرا چھڑا پرا نہیں، ہوا اہی و امامی، حسن میرا پرا بھی لگدا ہے تے میرا امام بھی لگدا ہے، حسن میرا پرا بھی لگدا ہے تے میرا امام بھی لگدا ہے، اللہ اکبر۔ پھر قرآن نہ کتنا گوڑا تعلق ہوئے گا، نہیں سمجھ آ رہی؟ حضرت بی بی پاک سلام اللہ علیہا ساری رات اللہ دا قرآن پڑھ دیا نے، ساری رات اللہ دا قرآن پڑھ دیا نے۔ او ماں جی ساری رات اللہ دا قرآن پڑھ دیا گزر جاندی ہے، اس ماں دی پھر تاثیر، اس تے شیر دی تاثیر دا پھر کتنا اثر ہوئے گا۔ حضرت مولا کائنات آپ دا قرآن کتنا گوڑا تعلق کہ آپ گھوڑے دی رکاب تے پیر رکھ دینے، بے بسم اللہ تو قرآن شروع کر دینے، دوسری رکاب تے پیر رکھ دینے، والناس تک قرآن ختم کر لین دینے۔ انج دا بھی کاری کوئی لبا ہوئے گا سانو جیڑا موٹر سائیکل دے ایک پاسو لات چکے تے دوسرے پاسے رکھے تے کک مارے، بے بسم اللہ تو لے کے والناس تک قرآن پڑھ لے۔ اے علی پاک دی شان ہے، آپ اتنی محدود اور قلت والے وقت کے اندر آپ سارا قرآن پڑھ لیندے آئے۔ اور بندہ پوچھے علی کیویں قرآن پڑھ دے؟ کاری قرآن پڑھے او دی زبان قرآن پڑھے، حافظ قرآن پڑھے او دی زبان قرآن پڑھے، علامہ قرآن پڑھے او دی زبان قرآن پڑھے۔ لیکن علی جدو قرآن پڑھ دے، علی دا لوں لوں ہی قرآن پڑھ دا آیا، علی پاک دا لوں لوں ہی قرآن پڑھ دا آیا۔ اور سب تو بڑی وجہ اے یہ کہ لن یتفرقا حتی یارد علی الحوض، سب تو بڑی وجہ اے یہ القرآن معالی وعلی مال قرآن، قرآن علی دے نالے، علی قرآن دے نالے، چاہی دنیا دی زندگی ہوئے قرآن علی دے نالے، علی قرآن دے نالے، چاہے قبر دا منظر ہوئے قرآن علی دے نالے، علی قرآن دے نالے، چاہے میدان معاشر دا منظر ہوئے۔ میرے نبی نے آپ فرما دیتا ہے اوزے کوثر تے میں غلامانو جامے کوثر پلا رہا ہوں گا، اوتھے بھی علی تے قرآن میری بارگاہ چ اکٹھے آون گے۔ حق دی شمع ہر ایک تھاں تے بلی ہو سی، حق دی شمع ہر ایک تھاں تے بلی ہو سی، حشر دیاڑے ہر پاسے علی علی ہو سی، حق دی شمع ہر ایک تھاں تے۔ واقعی گرمی ہے نہیں پڑھن دیں دی، لیکن سارے مل کے میرے نہ ذکر کرنا ہے نعرہ حیدری۔ فرمایا کوئی آوے گا تے کلا آوے گا، کوئی چھڑی نماز لے کے آوے گا، کوئی چھڑا روزہ لے کے آوے گا، لیکن میرے علی دی اے شان ہے، اے عظمت ہے، میری اہل بیت دی شان ہے، اے مقام ہے۔ حوضے کوثر تے علی تے قرآن دوے کٹھے آون گے۔ حق دی شمع ہر ایک تھاں تے بلی ہو سی، حشر دیاڑے ہر پاسے علی علی ہو سی، حشر دیاڑے ہر پاسے علی علی ہو سی۔ جتھے پہنچ کے دل ٹھر جاوے، جتھے پہنچ کے دل ٹھر جاوے، کش کول جتھے بر جاوے، کش کول جتھے بر جاوے،
ویکھی اکھیاں کھولو نجف دی گلی ہو سی حشر دہاڑے ہر پاسے علی حشر دہاڑے ہر پاسے علی علی ہو سی پہ منکر سب جڑ کے سن پہ منکر سب جڑ کے سن جدو جنت دے ٹکٹ وڈی سن ٹکٹ وڈی سن جدو جنت دے ٹکٹ وڈی سن ٹکٹ وڈی سن علی اگے کیتی اے سب نے تلی ہو سی حشر دہاڑے ہر پاسے علی حشر دہاڑے ہر پاسے علی علی ہو سی رب محشر وچ فرمانا قبرستان نہیں مسجد چ بیٹھے ہیں اونچی آکھو سبحان اللہ رب محشر وچ فرمانا جدے لئی سر سب نے جھکانا سب نے جھکانا ہو سی فاطمہ نام نبی گھر پلی ہو سی فاطمہ نام نبی گھر پلی ہو سی حشر دہاڑے ہر پاسے علی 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 ہو سی الوالد سر لابی ہے پتر اپنے پیو دا راز ہوندا ہے پتر اپنے پیو دا راز ہوندا ہے جدے باپ دی شان ہوئے گھوڑا چڑھن تو پہلے قرآن بے بسم اللہ تو شروع کرن اجے رکاب دوسری رکاب تے آپ دا پیر نہ ہوئے تو قرآن ختم کر لین پھر او دے پتر نے کٹے سر نہ قرآن سنانا ہے کہ نہیں سنانا آؤ تو آنو میں میدان معاشر وچ لے کے جانا چاہنا یا بلکہ کربلا دے میدان وچ لے کے جانا چاہنا یا اے بھی کوئی معاشر دے میدان تو کم نہیں ہے کربلا دا میدان ہے اے کیڑا میدان ہے اے او میدان ہے جس دی اندر ایک پاسے نبی پاک دا دوترا ہے اللہ دے نبی دے مونڈیاں تے کھیڈن والا حسین ہے او حسین ہے جنوں نبی پاک روندیاں ویکھن تے فرماون میری بیٹی فاطمہ میرے حسین نو رون نہ دیا کر جدوں حسین روندا ہے تیرے نبی نو تیرے باپ نو تکلیف ہوندی ہے کون حسین ہے سجنوں جدوں مسجد نبی دی اندر حسن و حسین سرخ جوڑے لا کر لڑکھڑاندی ہوئی چال دے نال داخل ہوندے نے اللہ دے نبی گفتگو فرما رہے ہوندے نے جویں اج نبی دا ادنا غلام حضور دے جوڑیاں دا نوکر حضور دے قدماں دی حق دے برابر بھی نہیں آ میں ایک گناہگار ممبر رسول تے بیٹھ کے اج بیان کر رہا آیا سارے عزت دی نگاہ دے نال ویکھ رہے نے کیوں منصب اونچا ہے جگہ بڑی شان والی ہے اے ممبر بڑا عظمت والا ہے کیوں اے ممبر نہ نواز شریف دا ہے نہ عمران خان دا ہے نہ زرداری دا ہے اے ممبر اوس نبی دا ممبر ہے جنوں اللہ نے عرشاں دی بادشاہی بھی دیتی ہے خدا نے فرشاں دی بادشاہی بھی اوس نبی دا دوترا اللہ اکبر جدا ذکر پیا ہوندا ہے نبی ویکھدے نے دوترے پہ آندے نے اللہ دے نبی تقریر بند فرما دیندے نے قرآن دیاں آیتاں آپ تلاوت کرنیاں آپ روک لیندے نے حدیثاں بیان فرمانیاں روک لیندے نے اللہ دے نبی ممبر رسول تو حضور تشریف لے آندے نے تھلے تشریف لے آندے نے اللہ دے نبی اس طرح اپنے ید اللہ والے ہتھاں نو کھول دے نے علم نشرا دا سینہ واضح فرما کے حضور چاہت محبت نال آواز لگاندے نے ایسی بار
رستہ چھڑ دیو میرے شہزادے آ رہے نے شہزادے آمدے نے اللہ دے نبی دواں شہزادیاں نوں اٹھاندے نے اٹھا کے پھر اللہ دے نبی گوچ بٹھا کے میرے نبی پاک اللہ دا قرآن پڑھ پڑھ کے اپنیاں حدیثاں بیان فرما کے لوگاں دی تربیت فرما رہے نے صحابہ دی تبلیغ دا سلسلہ جاری ہے اللہ اکبر او عظمت اعلی حسین او شان اعلی حسین خدا دی قسمیں کائنات دی اندر بڑے بڑے آستانے ہون گے پر جس آستانے دا گدی نشین حسین او آستانے دا نام مدینہ شریف ہے او میرے نبی دا آستانہ ہے او میرے آقا دا آستانہ ہے خدا دی دھرتی دے اوتے سب تو عظمت والی جگہ دا نام او میرے آقا دی مزار والی جگہ ہے حجرہ عائشہ صدیقہ ہے جتے اللہ دے نبی لیٹے ہوئے نے اس آستانے دا گدی نشین آج حسین ایک پاسے وے اور دوسرے پاسے یزیدیاں دے ہزاراں لشکر نے آویخ ایتھے قرآن تے اہل بیت دا کتنا گوڑا تعلق ہے 7 جدو محرم دی آئیے آپ دے اتے پانی بند کیتا گیا جدو پانی بند کیتا گیا ہے شمر لانتی حضرت امام علی مقام آپ دے حیمیاں دے ارد گرد چکر لگاندا ہے جدو چکر لگا کے کن حیمیاں دے نال لاندا ہے کی سندا ہے پانی تے باندے پر قرآن دی تلاوت پھر بھی جاری ہے کربل کو بسایا ہے حسین نے علی نے کربل کو بسایا ہے حسین علی نے میری تیری چٹاکی دی زبان نہیں ہلدی گار اب سب لٹایا ہے حسین نے علی نے گار اپنا لٹایا ہے حسین نے علی نے آنکھوں گار اپنا علی نے اللہ کرے او زبان کدے کیڑے نہ پین او زبان کدے فالج نہ پوے او قبر چ بھی زبان سلامت رہے جڑی اج کربلا والیاں دی یاد وچ کربلا والیاں دے ذکر دے نال تارے آکھو کربل کو بسایا ہے حسین کربل واہ حسین تیری عظمت تو صدقے جاواں نانے دے ویڑے وچ مدینے چ کھیڈن والے حسین نانے دے مونڈیاں تے کھیڈن والے حسین نانا جان این سجدے دی حالت چون نانا جان دی پشت چڑھ کے کھیڈن والے حسین جنہ چر بہ کے تو کھیڑدا رہے نانے دے سجدے لمحے ہو جان اج حسین امتحان دین دے واسطے کربلا دی دھرتی تے آیا کربل کو بسایا ہے حسین علی نے گار اپ اوتھے بھی حسینیاں ساتھ دیتا ہے اج تساں بھی ساتھ دے کے حسینی ہون دا اج ثبوت دینا گارے اپنا لٹایا ہے حسین نے علی نے درد نال کہانی
سنن والی ہے اے سچی کہانی ہے یارو جنہاں نو نبی پاک دے شہزادیاں دا درد لب جائے اللہ انہاں نو کائنات دیاں درداں تو محفوظ کر لیندا ہے جنہاں نو انہاں دا درد اور انہاں دے مظلومیت دل دی اندر محسوس ہو جائے اللہ انہاں نو کائنات دیاں ظلماں تو بچا لیندا ہے اللہ اکبر حضرت امام علی مقام دی بارگاہ شمر لانتی بولیا کہن لگا حسین پانی بند کیتا ہے پر تیرے خیمیاں وچوں قرآن دی تلاوت بند نہیں ہوئی میرے امام پاک نے فرمایا اور شمر یزیدی کتے سن تینوں نہیں پتا اے نبی دا کرانا ہے نبی دی مور ہے اللہ دے نبی حسین دے نانے فرمایا دنیا لٹ جائے لیکن حسین اور قرآن دا تعلق کدے بھی نہیں چھٹے گا کدے بھی نہیں چھٹے گا شمر بولیا کہن لگا حسین اتنی تگڑیاں گلاں نہ کر ایتھے ایک کربلا ہے اے بلاواں والی زمین ہے اے ظلم والی زمین ہے اے جور والی زمین ہے جس وقت تیرے کلو اونو محمد لے آ جانا ہے تیرا پائی حضرت ابو بکر بن علی حضرت عثمان بن علی عمر بن علی غازی عباس جرار جیا بھائی تیرے سامنے شہید کیتا جائے گا جوان علی اکبر شہید کیتا جائے گا جوان قاسم تے آنا محمد شہزادے تیری سکھاں دے سامنے جد اونا دیاں جسماں دے ٹکڑے کیتے جان گے تیرے ہتھاں دے وچ علی اصغر ننے معصوم دے گلے تے حرمت تیر چلائے گا اے قرآن بند ہو جائے گا ایتھے ماتم جاری ہو جائے گا ایتھے وین جاری ہو جائے گا ایتھے پٹنا شروع ہو جائے گا حضرت حسین نے فرمایا اے کمینیاں اے اہل البیت سید الصابرین دا گرانا ہے جڈی وڈی بھی مصیبت آ جائے اے قرآن نو نہیں چھڑ سکدے قرآن اینا تو نہیں پچھے ہٹ سکدا ایسا کوئی کاری جہاں میں نہ ملے گا نیزے پہ سنایا ہے حسین ابن علی نے کٹے سر نہ نیزے انہیں آکیا جدو علی اکبر علی اصغر اونو محمد قاسم ابو بکر عمر عثمان عباد تیریاں اکھاں دے سامنے اہل البیت دے فرد کٹے جان گے حسین قرآن دی تلاوت بند ہو جائے گی میرے امام نے فرمایا اے شمر لائن ساڑھے جسمان دے ٹوٹے بھی کر دیتے گئے حسین دا تاڑ بھی قرآن سنائے گا حسین دا سار بھی قرآن سنائے گا حسین دا تاڑ بھی قرآن سنائے گا حسین دا سر بھی قرآن سنائے گا اللہ اکبر اس حضرت امام علی مقام تمام حجت دے واسطے اس واسطے حضرت شہزادہ علی اصغر نو چکیا تاکہ وڈیاں دی وڈیاں نہ جنگ ہوندی ہے اور اے بھی مسلمان نے اے بھی کلمہ پڑھن والے نے اور نانے دی شریعت دی اندر بچیاں نال جنگاں نہیں کڑیاں جاندیاں بیبیاں نال جنگاں نہیں لڑیاں جاندیاں اے بڈیاں نو قتل نہیں کیتا جاندا امام علی مقام نے پیاسے ننے علی اصغر نو اٹھایا آپ نے ہتھاں دے وچ انج اٹھایا ہے جویں ریل دے وچ قرآن ہوندا ہے جیئے غلاف دی اندر مصحف ہوندا ہے اٹھا کے لین لگے کہ جدو شمر نے ویکھیا بڑا مسکرا کے یزیدی لشکر والیاں نو کہن لگدا ہے اج حسین نے قرآن اٹھا لیا ہے تے قرآن دا واسطہ دے کے معافیا منگڑ پہ آمدا ہے ایک شمر دے کرندے نے آکھیا اے قرآن نہیں اے علی دا لال علی اصغر جنوں حسین نے اٹھایا ہے
میرے امام نے فرمایا تواڈی جنگ حسین نال ہے، تواڈی جنگ علی اکبر نال ہے، تواڈی جنگ قاسم نال ہے، تواڈی جنگ عباس نال ہے۔ اے دودھ پیندا شہزادہ ننھا علی اصغر اے دے نال تواڈی جنگ نہیں ہے، اینو پانی دا گھٹ دے دیو نا۔ اللہ اکبر اللہ اکبر۔ شمر نے آکھیا ہرملا سنیا ہے تیرا تیر بڑا نشانے تے لگدا ہے، دس کتیا تینوں کس واسطے پالیا ہے، سامنے ویکھ اج تیرا نشانہ ننھا علی اصغر دا گلا کھا گیا ہے، اج تو نشانہ مار میں ویکھنا ہے تیرا نشانہ کتنا پکا ہے۔ ہرمل یزیدی لعین نے آپ دے گلے تے تیر دا نشانہ بنیا، تیر چھڈیا میرے امام دے ہتھاں دے وچ ننھا علی اصغر اجارو جے نبی پاک دی شہزادیاں دا درد دل وچ نہیں آوندا پیا تے اج اپنے ننھے بچیاں نوں تصور وچ لیا، اج نبیاں دا زمانہ ہوے تیرے ہتھاں دے وچ دشمن تیرے ننھے بچے دے گلے تے تیر چلا دے کی بنے گی؟ خدا دی قسم جیوندا مر جائے گا۔ لیکن حسین پاک دا حوصلہ ویکھنا جدوں ننھے علی اصغر دے گلے تے تیر چلیا ہے، چلو بر خوارا ہون دا نکلیا ہے، میرے حسین پاک دی ہتھیلی تے آیا ہے، ہتھیلی خون دے نال بھر گئی ہے۔ میرے امام نے سوچیا ہے اے خون زمین تے گرا دیاں، آواز آئی ننھے معصوم دا خون جے زمین تے گرایا گیا قیامت تک حسین ایتھے کدے بھی زمین سبزہ نہیں اگاوے گی، کسے نو اناج نہیں ملے گا۔ میرے امام علی مقام نے آسمان دی طرف خون اچھالنا چاہیا ہے، آواز آئی حسین نہ اچھالیا، جے اتنے بڑے مظلوم تے معصوم دا خون ہے اگر میرے وال اچھالیا گیا قیامت تک رحمت دی بارش نہیں وساواں گا۔ میرے امام علی مقام نے میرے امام علی مقام نے ننھے اصغر دا خون انا للہ پڑھ کے آیت صبر پڑھ کے کلمات استرجاع پڑھ کے اپنی داڑھی شریف دے نال لایا ہے، اپنے اصغر دے خون دی مہندی اپنی داڑھی تے لگا کے رب دی بارگاہ دے وچ چولی نو پھیلا کے عرض کیتی ہے اللہ سونیا جے اصغر لے کے بھی راضی ہے، حسین انج بھی راضی ہے، تو بھی راضی ہو جا، میرا نانا بھی راضی ہو جائے۔ کربل کو بسایا ہے حسین نے علی نے گھر اپنا لٹایا، عشق میں کیا لٹائیے عشق میں کیا بچائیے، آل نبی نے لکھ دیا سارا نصاب ریت پر، آل نبی نے لکھ دیا سارا نصاب ریت پر، اور جتنے سوال عشق نے آل نبی سے کر دیے ایک ایک کر کے دے دیا سارا جواب ریت پر، آل نبی کا کام تھا آل نبی ہی کر گئے، کوئی ادیب نہ لکھ سکا ایسی کتاب ریت پر، گھر اب نہ لٹایا ہے حسین علی نے نیزے پہ سنایا ہے حسین قرآن اہل بیت جدا نہیں ہویا، اہل بیت قرآن تو جدا نہیں ہوئے۔ شمر لانتی نے ویکھیا علی اصغر ہتھاں دے وچ ذبح کر دیتا گیا ہے، شہید کر دیتا گیا ہے، کہن لگا او حسین
میں پیا ویکھنا ایڈی ڈاڈی ازمائش دے باوجود اے آیت پیا پڑھنا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ میں پیا ویکھنا اتنے بڑے امتحان دے بعد بھی اے آیت پیا پڑھنا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ میں پیا ویکھنا قرآن بند نہیں ہویا لگدا نکا پتر گیا ہی تاں ایڈا غم نیوں ہنے تیری آنکھاں دے سامنے تیرا علی اکبر بھی کٹیا جائے گا یارو اج بھی کسے دا جوان پتر مر جائے ساڈے معاشرے چ جملہ بولیا جاندا ہے پیو دا لک بھج جاندا ہے ایک اولاد اپنے باپ دا جنازہ تے اٹھا سکدی ہے لیکن اللہ نہ کرے کسے باپ نو جوان دا جنازہ جوان اولاد دا جنازہ اٹھانا پوے باپ بڈھے باپ واسطے جوان پتر دا جنازہ اٹھانا بڑا مشکل ہوندا ہے لیکن میرے امام دیاں اکھاں دے سامنے شہزادہ علی اکبر پتہ جی کون شہزادہ ہے جنوں اللہ نے سر دیاں والاں تو لے کے پیراں دیاں نواں تک اپنے نانے نبی دی تصویر بنایا یزیدیت دل وچ آ جائے پھر نبی دی بھی تعظیم نکل جاندی ہے پھر بندہ کہندا ہے بھی ساڈے پراواں ورگے نے جدوں ایتھے گل پہنچ جائے ایسے گل دا نا یزیدیت یارو نبی دی تصویر دی بھی حیا نہیں کیتی شہزادہ علی اکبر آپ نو شہید کر دیتا گیا آپ دے جسم دا مسلا کر دیتا گیا آپ دے جسم دے ٹکڑے کر دیتے گئے ذرا دھیان کرنا جس وقت حسین دا 18 سال دا او جوان علی اکبر جیڑا اپنے نانے دی تصویر آیا جدوں ہی حسین دا دل کردا آیا میں اپنی اکھاں ٹھاراں اپنے نانے دا دیدار کراں سامنے علی اکبر نو بٹھاندے آئے میرے حسین علی اکبر دی زیارت پاندے آئے انج لگدا آیا حسین اپنے نانا جی دی زیارت کر رہے نے اللہ اکبر اکھیاں نو ٹھنڈک ملدی آئی دل نو چین ملدا آیا روح نو سکون ملدا آیا بدن نو سرور ملدا آیا اج او علی اکبر جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نے میرے امام اہلی مقام نے اپنے جوان پتر دے اعضاء نو کپڑے دے وچ بن کے جدوں مونڈیاں تے چایا ہے اللہ اکبر میرے امام نے پھر بھی وین نہیں کیتا کوئی نویا نہیں پڑھیا ایسا جملہ نہیں بولیا جیڑا شریعت دے خلاف ہوئے ہائے او لٹ گیا نانا ہائے او مر گیا نانا ایسا جملہ نہیں بولیا اللہ دی قدرت مسکرا رہی ہے کربلا دی دھرتی گواہ بن رہی ہے حسین نے جوان پتر دے لاشے نو اٹھایا ہے اور زبان تے قرآن دیاں آیتاں نے ان اللہ مع الصابرین ایسا کوئی کاری جہاں میں نہ ملے گا نیزے پہ سنایا اے حسین علی نے یارو اسی ایک پتر دی شہادت سن کے تھک گئے ہیں او حسین کتنا تھکیا ہوئے گا جن نے 72 دیاں لاشاں چکیاں نے
اس حسین تے کتنی گزری ہوئے گی جنہ نانے دی دین دی خاطر اپنے اہل بیت دے 18 افراد دیاں لاشاں اٹھائیاں نے. اللہ اکبر. کتنی انہاں دی اتے مصیبت آزمائش آئی ہوئے گی لیکن حسین ڈگمگایا نہیں. حسین نظریے تو ہٹیا نہیں. سب کچھ جدوں لٹ گیا قربان ہو گیا. انہاں سوچیا حسین دے پلے بظاہر ککھ نہیں دیا ہن حسین بیت تے آ جائے گا لیکن حسین نے نانے دی دستار بننی ہے. میرے امام علی مقام نے نانا جی دی دستار بننی ہے. گھوڑے تے سوار ہوئے نے تیاں والے. اسی سارے تیاں والے بھی بیٹھے ہاں. اللہ تیاں نو اے دکھ نہ وکھائے. میرے امام جدوں اپنے گھوڑے تے سوار ہوئے نے گھوڑے نو ایڑی مار دینے. گھوڑا ٹردا نہیں. گھوڑا ٹردا نہیں. فرمایا گھوڑیا تیرا تے گیا ککھ نہیں. میں حسین دا علی اصغر تک قربان ہو گیا ہے. میں نہیں ڈولیا. میں نہیں گھبرایا. تو کیویں گھبرا گیا پیر نہیں پٹدا. گھوڑے نے مونڈی مار کے عرض کیتی حسین میں مجبور ہاں. کدے میریاں لتاں ول ویکھو نا کی ویکھیا ہے. گھوڑے دیاں لتاں دے نال جفا حضرت ننی سکینہ نے لایا ہویا ہے. رو کے عرض کر رہیاں نے اے میرے بابل دی سواری نہ ٹری. اج تک جتنے بھی میرے عائز و اقربا گئے نے نہ علی اصغر آیا ہے نہ علی اکبر آیا ہے نہ اون آیا ہے نہ محمد آیا ہے نہ چاچا عباس آیا ہے. کٹے بازو آ گئے نے انہاں چوں کوئی بھی نہیں آیا. پچھے ایک بابل بچیا ہے جیڑا جاندا کوئی نہیں آوندا. میرے امام سواری تو تھلے اترے. ننی شہزادی نو سینے لایا. متھے تے آخری بوسا دیتا. بوسا دے کے فرمایا میری بہن زینب اے ننی شہزادی نو کول رکھ لو نا. اللہ اکبر. عرض کرن لگیاں بابل کس وقت واپس آؤ گے. جتنے گئے نے کوئی بھی نہیں آیا. میرے امام نے جدو اپنی بچی دیاں اے فریاداں سنیاں فرمایا اے میری بہن تو سانو پتہ ہے میری اے سکینہ نو رات بھر نیندر نہیں پیندی جدو تک اپنے بابے دے سینے دے اتے اے لیٹے نا. اج میں جا رہا نانے دے دین دی خاطر اینو میرے والا پیار دینا اپنے قریب رکھنا میری سکینہ دا خیال رکھنا. امام جدوں آئے نے اللہ اکبر آپ نے یزیدیاں تے انجوار کیتا ہے. گاجر تے مولی دی طرح کٹ دیتا ہے. یزیدی پپھر گئے تے بولن لگے جے اسی طرح معاملہ ہیا ایک بھی یزیدی کائنات نہیں بچے گا. رال کے حسین تے حملہ کرو. ایک چھارے حیدری دا شیر ہے جے ایک ایک کر کے آمدے رے تے کوئی بھی حسین دا مقابلہ نہیں کر سکتا. انہاں ظالمان نے رل کے حملہ کیتا. میرے امام علی مقام سواری تو تھلے تشریف لے آئے. وضو ہون دے نال کیتا ہے اور آپ نے سر سجدے وچ رکھے آئے. انا للہ و انا الیہ راجعون. اور آپ دی گردن نو کٹ دیتا گیا ہے. شمر بولیا لیکن سے قرآن میں نہیں چھڈنا. اوتھے تاڑوی بولیا ساروی بولیا تاڑوی سورہ یاسین دی تلاوت کر رہا ہے. آپ دا ساروی اصحاب کہف والی سورہ دی تلاوت فرما رہا ہے. ایسا کوئی قاری جہاں میں نہ ملے گا. آخری باری مل کے اچھی بانے آنکھوں نیزے پہ سنایا ہے حسین آخر چ میں پیغام دینا چاہنا جدوں ہی کربلا دا مہینہ آوے
انہاں دی محبت اپنی محسناں دا احسان یاد رکھیا کرو۔ اسی 65 والی جنگ نہیں بھولے جڑی ملک دی خاطر لڑی گئی۔ وہ کیسا مومن مسلمان ہے، کربلا علی اس مارکے نو بھول گیا جڑا نانے دے دین دی خاطر لڑیا گیا، جڑا کلمے دی خاطر لڑیا گیا، نماز دی خاطر لڑیا گیا، شریعت دی خاطر لڑیا گیا، اور انہاں محسناں نو انہاں ہیروئاں نو اساں بھلا چھڑیا۔ کیسے او امام نے، کیسیاں او مسجداں نے جتھے ذکر حسین نہیں، جتھے اہل البیت دا ذکر نہیں۔ جدو ہی مہینہ اے آوے کم از کم روزانہ 2 نفل شہدائے کربلا دے سال ثواب سے پڑھیا گیا۔ انہاں تیرے ماتم دی لوڑ نہیں، انہاں تیرے نوئے دی لوڑ نہیں، انہاں تیری قرآن دی تلاوت دی لوڑ ہے۔ وہ بھی تو اپنی لوڑ واسطے پڑھنی ہے۔ جے راضی کرنا چاہنا ہے کربلا دے شاہ سواراں نو